جے باہو میرا نہ ڈیرا لاؤنگا تے بسدا انہا وہ جھنگ نہ ہونگا صدیق سمدہ نہ اج مزار جے خارا وچ جھلیا ڈنگ نہ ہونگا تیرے دل وچ بھی سونا بسدا جے سینہ تیرا بھی تنگ نہ ہونگا تیرے دل وچ بھی سونا بسدا جے سینہ تیرا بھی تنگ نہ ہونگا خضر زمانے تے تھکے کھاندا جے میں علی دا ملنگ نہ ہونگا خضر زمانے تے تھکے کھاندا جے میں علی دا ملنگ نہ ہوندا کہ محبتاں دا ہکو حصول ہو سی جی محبتاں دا ہکو حصول ہو سی نہ گل میری فضول ہو سی پاکاں دے ذکر چ او بلے سی اللہ نو جڑا قبول ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علی کے نام سے سب کچھ بدل جائے گا طوفان سر پہ بھی ہوگا تو ٹل جائے گا علی کے نام سے سب کچھ بدل جائے گا طوفان سر پہ بھی ہوگا تو ٹل جائے گا علی کے نام سے جس کو بھی دشمنی ہوگی ارے پاؤں شبنم پہ بھی رکھے گا تو ٹل جائے گا علی کے نام سے جس کو بھی دشمنی ہوگی پاؤں شبنم پہ بھی رکھے گا تو ٹل جائے گا یہ نبی دی قدر جاتے سیکھنے دے اس آواز کرتا تو کمرے دے اپنی بڑی چھوڑ کر نبی دی قدر جاتے سیکھنے دے نیچے وہ جتھے بھی ہوئے مدینے دے نیچے یہ نبی دا عاشق ہو بولے سبحان اللہ نبی دی قدر جاتے سیکھنے دے نیچے وہ جتھے بھی ہوئے مدینے دے نیچے نبی دی شفاعت ایمان ساڈا مدینے نو جاندا ہے ارمان ساڈا اے مومن دی پہلی نشانی ہے بھائی اے سچیاں دی سچی کہانی ہے بھائی ہجر مصطفیٰ دا ہے جاگیر ساڈی محمد دی چاہت تے تقدیر ساڈی خزانوں دے موسم بہار ہوئی جاسم دلے بے قرار اچ قرار ہوئی جاسم ایسی حج دے دیوے بلیندے رہے آئے اور صدا دے نواقع صدیندے رہے آئے اے پر ہو گیا ہم صبر دا پیمانہ کہ میں چٹ گزارے ہوں تیرا دیوانہ بڑی دور جانا ہے سہارا بھی کوئی نہیں بغل وچ پھسے ہے کنارہ بھی کوئی نہیں نصیباں دی کشتی نو لامن نہ دینا اجے موت نو ویدے آمن نہ دینا کیونکہ اجے میرے ارمان سکھدے بدن دلاسے تیری ناک لکھدے بدن اجے میں مدینے دی خاک ہونا چاہنا تیرے پیر چوم کے دے پاک ہونا چاہنا اجے میں مدینے دی خاک ہونا چاہنا تیرے پیر چوم کے دے پاک ہونا چاہنا خضر تیری چوکٹ تے سنگ چل کے مرنا ہے زمانے میری موت تے ناز کرنا ہے لاش میری رول جاندی تیری گلی وچ روح میری بھول جاندی تیری گلی وچ کوئی پوچھتا ہے کون دیوانہ مریا ہے نبی آکھ دے میرا پروانہ مریا کوئی پوچھتا ہے کون دیوانہ مریا ہے نبی آکھ دے میرا پروانہ مریا ہے اوتھوں جدوں میرا جنازہ اٹھیندا میری روح وچوں ایک آوازہ اٹھیندا میں شاعر نبی دا میری نعت سن لو تسی نجدیو میری ایک بات سن لو غلط سوچ اس راز نو پا نہیں سکدی آقا دے غلاماں نو موت آ نہیں سکدی غلط سوچ اس راز نو پا نہیں سکدی آقا دے غلاماں نو موت آ نہیں سکدی کیونکہ عرش عظیم دی تہیوں میں قدر کرنا لگیاں میرے حضور دیاں تلیاں نے نال یاراں دے جنہاں وچ رہ پھر دے او گلیاں عام کوئی گلیاں نہیں اور ڈگا جتھے پسینہ حضور دا ہے کچھ پھل بن گئے کچھ کلیاں نے شانی جدوں بھی کہ یا رسول اللہ ساڈیاں کئی مصیبتاں ٹلیاں شانی جدوں بھی کہ یا رسول اللہ ساڈیاں کئی مصیبتاں ٹلیاں نے شانی جدوں بھی کہ یا رسول اللہ ساڈیاں کئی مصیبتاں ٹلیاں ملک پاکستان دا عظیم نام کسی طرف کے تاج 70 لوگ کے ساتھ زمین تشریف لیا سکتے ہیں خان مصطفیٰ